بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج جمعرات ہیگی تے 31 تاریخ ہے۔ روزانہ دی بنیاد تے تہاڈے کول آندے آ، ریٹ میرا روزانہ دے روزانہ جیہڑا نا پچھی دا، روزانہ دے روزانہ ریٹ آندے نیں۔ منڈی ایہہ بادامی باغ والی لاہور، سب توں وڈی منڈی جیہڑا نا، اس منڈی وچ، کیونکہ کئی لوک پچھدے نیں کہ یار کیہڑی منڈی ہے؟ ایہدے وچ کوئی شک نہیں، چار پنج منڈیاں ہن لاہور وچ، جندی وجہ توں لوک پچھدے نیں وی کیہڑی منڈی۔ لیکن میں لاہور بادامی باغ والی سب توں وڈی منڈی دا جیہڑا نا میں ولاگ بنائی دا۔ تے مہربانی کیتی کرو، میرا دوسرا چینل جیہڑا نا اسلم گرین لائف، اوہدے تے وی گیا کرو، اوہدے وی جا کے لائک سبسکرائب کرو تے ویکھیا کرو۔ تے انشاءاللہ کوشش میری ایہو ہی ہوندی کہ میں جیہڑا نا تہانوں ریٹ اچھے توں اچھے ریٹ لے کے دیاں۔ لیکن اج بھنڈی دا جیہڑا ریٹ ہے نا، دو تن چلدے پئے۔ بھنڈی جیہڑی تھوڑی جیہی ہولی ہے، اوہ تے چلدی پئی 700 روپے نال۔ جیہڑی چنگی بھنڈی ہے، اوہ 900 روپے، اوہ 900 روپے دی دھڑی۔ جیہڑی ماڑی جیہی ہولی ہے، اوہ 700 روپے۔ ایہہ 700 ہے؟ جی، ایہہ 700 اور 900 جیہڑی چنگی بھنڈی۔ باقی اگے توریاں، توری جیہڑی نا اس ٹائم 400 وکدی پئی، 400، 450۔ تھوڑی جیہی موٹی ہے بھنڈی۔ جیہڑی پالک ہے، پالک دا اج ریٹ بہت ہے۔ پالک the rate 500، 450، زیادہ کوئی بحث کرے تے 450 کر دین، ورنہ 500 اج ریٹ ہیگا پالک دا۔ باقی انشاءاللہ کوشش اگے ہوئی کہ سارے سودیاں دا کوشش کراں گے۔ باقی تہانوں پتہ کہ اج کل جیہڑا نا صفائی دے بارے بڑا زبردست کم جیہڑا نا چلیا ہویا، دیکھدے نیں نالوں نال صفائی والے نال آئے ہوئے نیں، کیتی جا رہی صفائی۔ ایہہ نہیں لالا، دھنیا چنگا کی ریٹ ہے؟ کھول کے دسنا جو ریٹ ویچ رہے۔ 300 روپے، یعنی 1500 نوں دھڑی، 1500 نوں دھڑی جیہڑا نا دھنیا۔ دھنیا تہانوں پتہ کہ اج کل بڑا مہنگا ہویا ہے۔ اس طریقے جیہڑی مرچ، چنگی مرچ ہے نا، چنگی مرچ 850، جیہڑی شملہ مرچ 850، 800، ایہہ چنگی مرچ the rate ہیگا۔ باقی اس ٹائم جیہڑا نا صفائی والا بڑا کم زبردست ہے، تہانوں روزانہ دکھائی دا ہے کہ صفائی۔ کی ریٹ ہے اروی؟ ہیں؟ 500، یعنی کہ 100 روپے کلو جیہڑا نا اروی the rate ہیگا۔ اروی the rate 100 روپے کلو، 500 دی دھڑی۔ کی چینل دا نام؟ اسلم ولاگ 3۔ اگے ٹماٹراں the rate جیہڑا نا، ٹماٹراں the rate اوہی چلدا پیا 400، 350 وی۔ بس ایہو ہی چلدا پیا۔ جیہڑے چنگے توں چنگے نیں اوہ 450 ہو سکدا، بس ایہدوں ودھ نہیں۔ باقی ویکھدے نیں کیسے حالات ہوئے پئے نیں، بالکل ایں صفائیاں ہوئیاں پئیاں نیں، مکمل صفائیاں ہوئیاں۔ اچھا، میں کہیا سر جی، تسی ایہہ دسو کہ جیہڑا اک ایہناں کم کیتا صفائی والا، چنگا سی؟ بھائی، اس نال بڑا ودھیا کم ہو گیا۔ ہیں؟ سکون ہو گیا۔ یقین جانو، بڑے کھلے دل نال بیٹھے جے۔ ہاں، بالکل، بالکل۔ اچاری مرچ کی ریٹ ہے تے اوہ لمبی؟ 400، 500، 450، 400۔ ہائی بریڈ ہے نا، اوہ تاں مہنگی ہے۔ تے ویسے اچھی تاں ایہہ ہوندی ہے نا۔ ہاں، اچھی ہے۔ کیونکہ اچاری ہوندی نا، دیسی ہوندی ہے۔ نہیں، ٹھیک ہے۔ آلوآں دا ٹھیک ہو گیا۔ آلوآں the rate اوہی جا رہیا جی 300 روپے، جیہڑے نویں ہن 450، 400، بس ایہو ہی ریٹ جا رہیا۔ باقی اجے ریٹ ٹینڈے، وڈے وڈے ٹینڈے۔ 400 تے 300 پاؤنڈ۔ پکے نکلدے نیں کہ کچے؟ کچے ہی۔ او پیاریا۔ ٹھیک ہو۔ ہاں۔ ہیں؟ 400، اچاری امب 400۔ ایہہ فجری ہے نا؟ فجری ہے۔ اوہ والا؟ اوہ کالا، کالا چونسا۔ کالا چونسا، اوہدا کی ریٹ ہے؟ 300 روپے دھڑی۔ اگے اروی تہانوں دسیا ہے کہ اروی the rate جیہڑا نا، ساریاں نال جیہڑی سستی چیز ہے نا، اوہ اروی ہے۔ اوہ ہور پچھاں گے کہ یار جیہڑا چنگا کی ہے نا، لالا چنگا گھیا کی ریٹ؟ 1000 روپے دھڑی چنگا گھیا جیہڑا 1000 روپے، تے جیہڑا تھوڑا جیہا چھوٹا ہے اوہ 700 وی لا لیندے نیں، 800 وی لا لیندے نیں۔ تے حلوہ کدو؟ 80 روپے کلو، 400 دی دھڑی۔ ٹھیک ہے نا، بندیاں دی پہچان رکھو، جیہڑے سودے بارے تے دیندے نیں، اوہناں کول آیا کرو لازمی۔ حاجی صاحب، السلام علیکم، کی حال ہے؟ میں کہیا اج مٹر نہیں لیاندے، نہیں وارے چار؟ چار بوریاں 2200 دھڑی لے گیا۔ ویکھ، 2200 نوں دھڑی ویچی۔ ویکھو جی، مٹر 2200 نوں دھڑی، اج میرے آن توں پہلے ویکھ۔ تے شلجم؟ میں کہیا شملہ کتھوں لیاندی ہے، ہیں؟ کیا بات ہے جی، کیا بات ہے، زبردست۔ اکو دانا یا ادھا کلو دا ہے؟ دیکھو جی، دیکھو اللہ تعالیٰ نے کیسی مورت اک بنا چھڈی۔ اکو شملہ ہے، کمال دا۔ 800 نوں؟ 800 روپے دھڑی ہے، واقعی اج ریٹ ایہو ہی چلدا پیا۔ تے ٹینڈیاں کی ریٹ لائیاں نیں؟ ٹینڈیاں وی 800 تے ماڑو؟ ماڑو وی 800۔ دیکھو جی، کدھرے ماڑو 1000 روپے، کدھرے ٹینڈیاں وی 1000 روپے، اکو ریٹ نہیں ہے بھئی اکو ریٹ ہووے۔ ٹھیک ہے نا، سارے مفت۔ لالا، فریش بین کی ریٹ ہے؟ 300 دی، 1500 نوں دھڑی۔ فریش بین بڑی زبردست ہوندی، بڑی زبردست پکدی اے فریش بین دی پھلیاں جیہڑیاں ہوندیاں، بڑی کمال۔ ماڑو جیہڑا نا 1000 روپے، ماڑو 1000 روپے، فریش بین 300 دا کلو، 1500 دی دھڑی۔ کہ نویں کوئی سودے نئیں آئے کہ جیہڑا کہو نا کہ نویں سودے نیں، اوہ چکر نئیں اجے، نویں سودے والا چکر نئیں۔ جیہڑی عربی اوہ 500 ہی وکدی پئی۔ او نئیں بھائی۔ ہور تھلے آ گیا۔ 350۔ 350۔ لے وی کئی بندے وچ ایسے وی ہن جنہاں نوں وچاریاں نوں کوئی سولی لبھی تے اوہ 350 کہہ رہے نیں۔ امیر وی کھائے، امیر وی کھائے۔ السلام علیکم جی۔ اور سر، بینگن کی ریٹ لایا؟ بینگن کل 600 سی، اج 400۔ اج؟ 400 روپے درجن۔ ایہہ تھوڑے مٹھے ہن، چنگے نئیں ہن۔ ویسے چنگے جیہڑے نیں اوہ 800 وکدے پئے۔ چنگے 800، 700۔ چنگے 800 ہی وکدے پئے۔ کھل کے بایا کر۔ حلوہ کدوں کرے؟ Fresh bean. 1500۔ میں کہیا اگے نال کوئی سودیاں دا فرق پیا نئیں، تھلے آ نئیں گئے؟ سر، تھوڑا نئیں، زیادہ فرق اے ہن۔ دیکھو نا، اگے غریب آدمی 600 وچ ہانڈی کردا سی، ہن اس 300 وچ ہانڈی کردا۔ کنا فرق اے؟ 300 چھٹ گیا۔ اپر اے۔ 600 دا۔ 600 دا۔ 600 روپے، 600۔ کھلی دھڑی؟ 500 دی۔ ویکھو جی، 100 روپے کلو کھیرا ایتھے پے رہیا۔ گاہک اوتھے کہوے گا 10 روپے دا کھیرا دیو۔ 80 روپے لسٹ تے ریٹ دتا۔ ہیں؟ 80 روپے لسٹ تے ریٹ۔ ہاں، 80 روپے کہندے لسٹ تے ریٹ۔ اوتھے 10 روپے دا کیویں کھیرا وارا کھائے گا؟ پائیے نالوں زیادہ اک کھیرا ہوندا اے۔ اوہناں نوں دسو نا کہ 80 روپے کرا ریٹ اوہناں نے لسٹ تے۔ بس جی، ریٹ لسٹ تے بس آؤٹ پاؤٹ آندے نیں ریٹ، ایہہ گل اے۔ آڑھتی نے ایہہ شاپر کل 400 دا وی ہو سکدا اے، 700 دا وی ہو سکدا اے۔ بالکل، ایہدے کوئی شک۔ کیونکہ آڑھتی نے کیہڑا کسے دن گڈی گھٹ آ گئی، تیرا ریٹ ودھ جانا، دو گڈیاں ودھ آ گئیاں، 100 ریٹ۔ ہاں جی، بالکل ایویں گل اے، حقیقت گل کر رہے نیں بھائی ہوری۔ ماشاءاللہ جی، ہن اسی آئے آں پیاز والی سائیڈ تے، ٹھیک اے نا؟ تہانوں پتہ اے کہ پیاز دا وی اج کل جیہڑا نا ریٹ بڑا زبردست اے، ریٹ ٹھیک ہیگا، ریٹ دی کوئی گل نئیں۔ ریٹ 200، 250، 200، 250 جیہڑا نا ریٹ اے ایس ٹائم جیہڑا نا چلدا پیا ہیگا، ٹھیک اے۔ حاجی صاحب، السلام علیکم۔ میں کہیا اج حاجی صاحب ہوراں کول وی ہو آئیے۔ ہور حاجی صاحب، کی حال اے؟ حاجی صاحب، کی روٹین شوٹین اے پیاز دی؟ پیاز دی کوئی روٹین شوٹین نئیں، پیاز داغی نیں، ایہہ حال پیازاں دے بنے پئے نیں۔ پیاز پچھے بارشاں دی وجہ توں پیاز تباہ ہوندے نیں، اگے ریٹ کوئی نئیں۔ بارشاں بہت ہن، ایہہ گل تاں ہے نا۔ ویکھو نا کیسا موسم بن گیا۔ اللہ دی مرضی اے نا، اوہ مالک کائنات اے، اوہ جو چاہے کر سکدا اے۔ اوہ کر سکدا، صحیح گل اے۔ اچھا، ریٹ کی چل رہیا اس ٹائم؟ پیاز جیہڑے ایس طرح دے نیں، اوہ 70، 80 روپے دھڑی۔ اچھا۔ جیہڑا ایس طرح دا خشک ہیگا مجھولا، اوہ 180، 90 روپے دھڑی۔ جیہڑا وی آئی پی اوپر کڈھیا اے، اوہ 250 توں 275 روپے دھڑی۔ ٹھیک ہو گیا جی۔ دیکھو جی، ایہہ حالات اے پیاز دا۔ پیاز 250، 200، مثال مختلف ریٹ اے ایہناں دا۔ ٹھیک اے نا؟ پیاز دا حساب کتاب مختلف ہوندا اے۔ حاجی صاحب، میتھی دا کی ریٹ سی اج جی؟ میتھی اج کی ریٹ پائی؟ 1200 روپے دھڑی میتھی۔ میتھی the rate جیہڑا نا 1200 روپے دھڑی میتھی the rate. Brand اے جی، برانڈ، کیا بات اے، ایہدے وچ کوئی شک نئیں۔ دیکھو نا، ایہو جیہڑے ہیگے سی نا کالے بینگن، یقین جانو 1200 تے 1500 لوکی بھالدے سی۔ اگر ہن سستے ہوئے نیں، 700، 800، ہیں؟ 600۔ ہاں، منڈی اگے نالوں بڑی ڈاؤن ہوئی۔ بڑی۔ مسئلہ یہ آ رہا ہے، ابھی جو بینگن ہے نا، پیچھے سے کوئی 6000 روپے کے، 7000 روپے کا گتا بک رہا ہے۔ ابھی ادھر گاہک ہوا ہے، 300 روپے کی دھڑی کم نہیں آ رہا ہے۔ 600 میں پڑ رہا ہے گاہک، 400 میں، 300 میں لے کے جا رہا ہے۔ دکانوں میں ویسے بھی مہنگا بیچ رہا ہے، 200 روپے دھڑی بیچ رہا ہے، 200 روپے کلو بیچ رہا ہے۔ انہوں نے اپنا ریٹ کم نہیں کیا، مگر کہہ رہے ہیں منڈی سے مہنگا لے کے آ رہا ہے۔ ٹھیک ہو گیا سر جی، سنیا نے اوہناں دی گل۔ شملہ مرچ بندا سی کہ 800 نوں دھڑی، جیہڑے چنگے شملہ مرچ نیں، اوہدی 800 نوں۔ اج توں پہلے تقریباً ایہہ پنج چار دن جیہڑا نا، ایہہ 1200 تے گئی سی۔ ہاں، تن دن ہو گئے نیں، سبزیاں جیہڑا نا نارمل ریٹ تے آئیاں ہوئیاں۔ اگے ٹینڈے، لالا، ٹینڈے کی ریٹ اے؟ 1000 روپے دھڑی۔ بالکل صحیح دس رہے نیں، ایہہ ہی ریٹ اے، 1000 روپے دھڑی۔ کوئی اے جی کوئی 800 نوں دے دے، باقی 1000 روپے دھڑی جیہڑے نا ٹینڈے دے رہے نیں۔ لالا، جیہڑے نویں شلجم اے، اوہناں دا کی ریٹ ہوئے گا؟ 600، سواد دے؟ اچھا، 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 ٹھیک اے۔ 600 نوں دھڑی نویں شلجم جیہڑے نا اوہ ویچدے نیں۔ لیکن جیہڑے، بابا جی، کنے دی دھڑی؟ 800؟ ٹھیک اے بھائی، ٹھیک اے۔ ٹھیک ہو گیا۔ 700۔ گوبھی 700؟ 600 آہندے نیں تے۔ لیکن چنگی 800 وکدی پئی۔ ٹھیک اے نا؟ دیکھو جی، اوہ کہندے نیں بھئی اسی 700 منگنے آں تے اوہ کہندے 600۔ ہیں؟ نئیں، گوبھی اوہ وی ٹھیک اے۔ تے دھنیا؟ دھنیا 1500، 1400۔ ٹھیک اے، 1400، 1500 دھنیا۔ یعنی کہ 300 دا جیہڑا نا کلو پے جاندا اے۔ تے محنت وی بڑی کرنی پیندی، پھرولا پھرالی بڑی کرنی پیندی ایہدے نال۔ تے گاجراں پچھ لئیے، کی ریٹ ہے گاجر؟ کی لگ؟ 1000 روپے دھڑی گاجر جیہڑی آئی ہے نا، 1000 روپے دھڑی ہے گاجر ایس ٹائم، یعنی 200 روپے کلو۔ ٹھیک ہے۔ باقی انشاءاللہ کوشش اگے ہور وی ہے سودے، تے باقی ہور وی سودے پچھدے۔ اج سودے جیہڑا نا، اسی دوسرے بازار وچ آئے آں، کوئی تھوڑا جیہا جیہڑا نا ایتھے گھٹ ہوندا سودا، باقی اودھر زیادہ سودا۔ السلام علیکم لالا، چنگی گوبھی کی ریٹ ہے؟ چنگی گوبھی ہے 800 روپے کلو۔ 800 روپے کلو۔ تے آہ جیہڑی نارمل پئی، اگے تھوڑی جیہی 19-20 دا فرق ہوندا ہے۔ ایہدا کی ریٹ؟ ایہہ 700 روپے، یعنی 160 روپے کلو، 140 روپے کلو۔ بس ایہی۔ دیکھو جی، ایہہ حالات ہے جیہڑا اندر بازار ہے نا، اجے گاہک اونا نہیں آیا، جیویں مثال ہوندا ہے نا، اس طریقے نہیں ہے، کیونکہ لوک پہلے سارے جیہڑے لوک ہیگے سی باہر سڑک تے چلے گئے، لیکن ہن لوک کچھ کچھ جیہڑا نا اندر آن لگ پئے، نہیں تاں پہلے بالکل ایہہ وچارے ویہلے بیٹھے ہوندے سی۔ حاجی صاحب، کی ریٹ ہے تھوم؟ 300۔ تے دیسی دا کی ریٹ ہوئے گا؟ دیسی ہیگا 250۔ ایہہ تاں 250 نہیں وک رہیا سی اج؟ اچھا، ٹھیک ہو گیا۔ باقی جی کوشش ہوندی ہے کہ سارے سودیاں تک پہنچدے جائیے۔ لالا، شلجم کی ریٹ ہے؟ کون سا؟ ایہہ 300۔ ایہہ اوہ سٹور دا ہے نا، تے نواں تاں بڑا مہنگا ہے کہ اوہ 600 روپے، 700 روپے پے سواد دا جیہڑا ہے۔ ایہہ تاں ہن سٹور دا تاں چلو گزارے مطابق ہی ہے، گزارا ہی کرنا ہے۔ اچھا، مینوں تسی ایہہ دسو، کیمرہ تہاڈے پاس؟ چلو ایتھے ہی دسو، جیہڑا باہر کم کیتا ہے حکومت نے، صحیح کیتا ہے؟ صحیح ہو رہیا۔ ہیں؟ صحیح ہو رہیا۔ مثال، تسی اگے ایتھے بہندے سی۔ ہاں جی۔ گاہک تہاڈے کول جیہڑا ادھار لے کے چلا جاندا، دوبارہ نہیں آندا، 6-6 مہینے نہیں آندا۔ نہیں آندا دوبارہ، باہروں باہر سودا لے کے چلا جاندا۔ حاجی صاحب، ایویں گل ہے، اوہ 6 مہینے نہیں آندا۔ 6 مہینے تسی ٹر کے اوہدے کول جاندے سی، پیسے فیر وی نہیں ملدے۔ ایہہ حکومت نے چنگا نہیں کیتا۔ ہن گاہک تہاڈے کول آئے گا روزانہ دے روزانہ، چلو اک دن نہیں پیسے دے گا، 3 دناں بعد دے گا۔ اگے طرح ایہہ کم تاں نہیں ہوئے گا 6 مہینیاں بعد۔ تے باہر صفائی کیتی، اوہدے تے خوش جے؟ بہت اچھا کیتا انہاں نے، بہت اچھا۔ نہیں تاں اگے گاہک اندر ہی نہیں آندا سی۔ گاہک وی اندر نہیں آندے سی۔ ایہہ ساڈے ڈرائیور بھرا آندے نیں، ایہناں نال بدمعاشی کردے سی کہ تسی گڈی کیوں لے کے آئے ہو ایدھر؟ ٹھیک ہو گیا۔ مسافر بندے نیں، ایہناں نال اسی تعاون نہیں کراں گے تے کون کرے گا؟ ٹھیک ہو گیا۔ بہت اچھا کم کیتا ہے، سلوٹ ہے دلوں تہانوں۔ Okay, okay, okay. 700 روپے۔ 700 روپے دھڑی، 140 روپے۔ لیکن اگے وڈی وڈی بھنڈی ویکھو، جیہڑی بہت زبردست، ایہنوں ہائی بریڈ کہندے نیں بھنڈی، ٹھیک ہے نا؟ ایہہ بہت وڈی۔ لالا، کی ریٹ ہے؟ 400 روپے دھڑی، ٹھیک ہے نا؟ لیکن ایہہ تھوڑی وڈی، ایہنوں گاہک پسند نہیں کردا، وڈی بھنڈی نوں گاہک پسند نہیں کردا۔ اوہ کہندا نہیں، بس صرف پوٹے پوٹے جڈی ہووے بھنڈی۔ ایہہ دو حساب کتاب۔ حاجی صاحب، گھیا؟ 1000 روپے دھڑی۔ اج گھیے the rate 1000 ہی چلدا پیا۔ باقی جیہڑا تھوڑا جیہا ماٹھا ہے نا، اوہدا ریٹ 800 وی چلدا پیا، 700 وی چلدا پیا۔ بھائی، میتھی کی ریٹ ہے؟ میتھی 2000، اک جا کے 1200 دسی نیں، اک جا کے 2000، لیکن ایہہ میتھی ذرا زبردست ہے، سوہنی میتھی جیہڑی۔ تے دھنیا 500 روپے کلو۔ ایہہ تاں بڑا مہنگا پے گیا، 2500 نوں کلو، 2500 نوں دھڑی پے گیا۔ ٹھیک، خوش۔ ٹینڈے کی ریٹ لائے؟ ٹینڈے سر 1400، 1200، جیہڑے چنگے ٹینڈے نیں۔ ویسے 1000، کوئی 800 ایہو جیہے ٹینڈے نیں، جیہڑے اچھے ٹینڈے نیں، اوہ 1300-1400 ہی ہے۔ ٹینڈا ہن ختم، ایہہ وی کراچیوں آ رہیا کیا جی ہن؟ ہاں، ایہہ چکوالوں۔ اچھا، چکوال دا، ٹھیک ہو گیا جی۔ باقی ویکھو جی، مختلف ریٹ تے ہن سودے، کوئی اکو سودے نہیں ہے بھئی اکو سودا ہووے۔ باقی کوشش ہوندی تقریباً ساریاں سبزیاں دے ریٹ پچھن، اللہ دا شکر ہے تہاڈے تک پہنچائی دے، روزانہ پہنچائی دے۔ باقی لائک سبسکرائب ضرور کر دتا کرو، جدوں سبزیاں سستیاں ہوندیاں تے تہانوں دسی دا کہ واقعی سستیاں، ہن ہن وی سستیاں۔